السلام علیکم، گڈ مارننگ، کیسی ہے میری یوٹیوب فیملی؟ کی حال چال ہے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھیو۔ تے ویکھ لوو، زمانہ کنا بدل گیا وے۔ ساڈی واری ہوندی سی یا اک ہتھ چ ڈوئی یا اک ہتھ چ چپل، تے ناشتہ کرنا ہی، روٹی کھانی ہے کہ نہیں، ٹھا تے کھا لئی دی سی۔ خیر، ایہہ ضروری نہیں کہ مینوں بڑی مار پئی ہووے، کیونکہ میری امی نے ویکھنا تے اوہناں کہنا، میں تینوں کنا کر ماریا ایڈا، تینوں مار پئی ہوندی تے توں اج سمجھدار ہوندا۔ خیر، تے ویکھ لو، بچے ناشتہ کر رہے نیں، اک اودھر لا کے بیٹھے آ تے اک ایدھر لا کے بیٹھے آ۔ محمد علی، کیا کھا رہے ہو؟ بولتے زور سے۔ کیا کھا رہے ہو؟ کیا کھا رہے ہو یار؟ بتاؤ تو صحیح، یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ ہیں؟ بلیک چائے؟ بلیک چائے؟ تازی سبزی وی باہر آ گئی ہے تے پینٹ وی سارا کمپلیٹ ہو گیا۔ تے میں کہیا تہانوں وکھا دئیے کہ پینٹ کمپلیٹ ہو گیا۔ ہاں جی، گیٹ وغیرہ ہو گیا، دیواراں وغیرہ ہو گئیاں نیں، ہن دروازے رہ گئے نیں تے اوہ لگے نیں۔ ایہہ دروازہ رہ گیا، اوہ ونڈو رہ گئی ہے۔ تے ایدھروں ایہہ مین انٹرنس جیہڑی ہے، مین ڈور، تے سٹور روم تے کچن دی ونڈو رہ گئی ہے۔ ہاں جی بھٹی صاحب، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ تے اگلے مہینے تک مک جانا چاہیدا کم، ہیں جی؟ انشاءاللہ نا۔ چلو، اللہ خیر کرے۔ Good morning YT family. ساڈی گڈ مارننگ ہو گئی، تقریباً 12:45 ہو گیا جی۔ جیہدے تے بی بی زہرا راضی اے۔ تے اوکھے ویلے سیداں نال، تے اوکھے ویلے سیداں نال، تے کرن وفا۔ آ جاندا اے بڑا لجپالے علی، او لگیاں نبھا جاندا اے۔ تے اپنے در دے منگتیاں نوں، اپنے در دے منگتیاں نوں قلندر بنا جاندا اے بڑا لجپالے علی۔ او لگیاں نبھا جاندا اے۔ جزاک اللہ، ماشاءاللہ، پیر جی، کیا بات۔ او مرد ونگارے، او کدے نئیں ہارے، تے جیہڑے شیر مریلے مرداں دے اتے آؤندے رہندے، اوئے اوکھے سوکھے ویلے۔ او میں کسے کولوں کیوں کر منگاں جی، میں کسے کولوں کیوں کر منگاں، تے پیر کنگال نی میرا، پیر کنگال نی میرا۔ بور شتابی پیراں دیا پیرا، تار غریب دا بیڑا۔ اولاد جیہا اے او مٹھا میوہ، اولاد جیہا اے مٹھا میوہ، کہ دنیا اتے ڈٹھا۔ او بے اولاد کی جاون یارو، او لونا ہوندا اے یا مٹھا۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ لو جی، السلام علیکم ساریاں نوں۔ ایہہ میرا جناب جیہڑا تساں ایہہ چیلنج پڑھیا ہے جناب، انشاءاللہ تعالیٰ جے تہانوں مزہ آیا تے مینوں 2 لکھ بلین کریو، تہاڈی مہربانی۔ کیوں کہ میں وی فیمس ہو جاں، کہ ایہہ نہ کوئی آکھے کہ اچھو فیمس نہیں ہویا۔ ایہہ مینوں فیمس تہاڈیاں دعاواں نال مینوں رب نے کرنا ہے۔ تے اک امان اللہ بٹ صاحب، اک میرے مون صاحب، میرے شہزادے، اوہناں نے مینوں کرنا ہے۔ تے مینوں ضرور شیئر کریو، تہاڈی بڑی مہربانی ہے۔ جیہڑا یا علی سرکار نوں مندا ہے، اوہ مینوں شیئر کرے گا۔ جیہڑا نہیں مندا، اوہ مینوں نہیں کر لگا۔ نعرۂ حیدری۔ یا علی۔ اچھا، کیہدے خلاف ہو؟ میں خلاف P T I we, P M L وی، پیپلز پارٹی۔ تسی صرف انج کہندے ہو، پاک آرمی زندہ باد۔ میں تاں بس نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ تے جے نعرۂ تکبیر ہو جے نا، اس ملک چ وی ہو جے، تے تاں وی ملک صحیح ہے۔ تاجدار ختم نبوت۔ میں نا سارے اک اک گل تے وی آ جان نا، تاں وی صحیح ہے گل۔ لیکن ساڈی تے کوشش جاری ہے نا۔ ویکھو، اسی اپنے گھر چ ہی صرف جیہڑا کریے نا، تے اسی نہیں کر سکدے ساریاں نوں اکو جیہا۔ ہن ہر گھر چ کوئی اک پی ٹی I والا، اک ق لیگ والا، اک ہے۔ تے جے تسی آکھو نا کہ بھائی سارے نعرۂ تکبیر لا چھڈن دے، اللہ اکبر کہہ چھڈن دے، تے لبیک نہیں کہن لگے۔ لبیک تے ہوندا نا فیر حاضر ہون، کیوں جی؟ السلام علیکم، کی حال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دھپ شپ سیک رہے ہو؟ چلو، اللہ تعالیٰ تندرستی دے جے، صحت دے جے۔ السلام علیکم، کی حال جے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چلو جی صدر صاحب، نماز پڑھیے، ظہر the time ہو گیا۔ ماشاءاللہ جی، یہ شاکر بھائی ڈلیوری پہ جا رہے ہیں، بسکٹ وغیرہ ہے، کسے شاپ the order ہے، تے کیونکہ شاکر بھائی ہول سیل کر رہے نیں، ٹکی ٹافی، کینڈی، بسکٹ، یہ وہ۔ تے ہاں جی شاکر سیٹھ، اصل تہاڈا کم جیہڑا اوہ وے سیلنگ دا، جپس دا ہے، گھر کی ڈیکوریشن کی جو سیلنگز ہوتی ہیں نا، اس کا، ٹھیک ہے نا؟ تو یہ تو دوسرے بھائی کرتے ہیں، تو یہ پارٹ ٹائم ان کو نا فیور دیتے ہیں۔ ہن اک ڈبہ ہے نا، تے ایہدے چوں 50 پیسے شاکر نوں لبھن دے۔ 300 روپے مل رہے۔ 300 روپیہ ڈیلی دا؟ کیا بات ہے۔ پٹرول دے اضافی؟ پٹرول دے اضافی۔ لے، اوکے۔ ٹپ وکھری ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ یہ آپ کو بہت سادہ سا، سمپل سا بندہ لگ رہا ہوگا کہ پتہ نہیں کون ہے، دھوبیاں دا کم کردا ہے، کپڑے استری کردا ہے پیا، یہ وہ۔ لیکن اصل حقائق یہ ہیں، یہ ان کا جو ٹیلنٹ ہے، یہ چھپے ہوئے سیکرٹ سٹار ہیں۔ اور اگر آپ ان کا ٹیلنٹ دیکھنا چاہتے ہیں تو ٹک ٹاک پہ ان کی جو I D ہے، آپ پلیز ذرا I D بتائیے گا آپ۔ دا چارلی سکواڈ۔ Charlie's squad. ہاں جی۔ چلیں، میں مینشن بھی کر دوں گا ادھر ہی، آپ اس کو ضرور فالو کیجیے گا، ان کی I D کو۔ اور یہ ہمارے علاقے کی شخصیت ہیں، سیلیبرٹی ہیں۔ ہور کی کیتا بھا جی؟ بس جی تہاڈا پیار۔ میرا دل کردا میں تہانوں ہور چکاں۔ چکاں بھائی تھوڑا جیہا بھائی۔ چکاں ہی ایتھے تک لے آئے نیں تے مینوں امید ہے کہ مزید اُتے جاواں گے۔ تے تسی انشاءاللہ ایہناں چکاں نال ہی۔ ایہناں چکاں نال ہی۔ اللہ تعالیٰ تہانوں اینا عزت دے، رزق دے، شہرت دے۔ آمین۔ کہ تسی اگوں آکھو بھائی ایہہ ٹک ٹاک جیہڑی نا فضول ہے، کیونکہ جیہڑا بندہ باہر استاد جی ٹر جاندا نا، اوہ پچھلیاں نوں پیا آہندا، نہ آویو، نہ آویو، ایتھے ککھ نہیں جے۔ اچھا، اچھا، اچھا۔ تے تسی وی جس ٹائم سیٹ ہو جاؤ نا ٹک ٹاک تے، تسی وی آکھو گندا کم ہے، فضول کم ہے، نہ آویو، نہ آویو۔ جی، جی۔ اچھا، تسی میری یوٹیوب فیملی نوں کی کہنا چاہو گے؟ میں کہنا جس طرح تسی مزید میرے واسطے دعاواں پئے کردے ہو، اللہ پاک تہانوں مزید کامیاب کرے۔ اوہ میرے تے ڈالر لگ گئے نیں۔ انشاءاللہ مزید ودھن۔ ہاں جی، سناؤ۔ اللہ دا شکر ہے۔ صحت طبیعت ٹھیک ہے؟ بالکل، اللہ۔ جزاک اللہ جی۔